رب العزت نے اپنے محبوب نے جدو بھیجن دا ارادہ فرمایا نا، توجہ بھئی، حضور دے والد گرامی مکہ المکرمہ چ پیدا ہوئے تے حضور دی امی جان حضرت آمینہ رضی اللہ تعالی عنہا مدینے چ پیدا ہوئیں۔ یاد رکھیو مدینہ شریف میرے نبی دا نان کا گھر ہے اور خاندانی نان کا گھر ہے۔ نبی کریم دے نان کے بھی مدینے، حضور دے ابو جی دے نان کے بھی مدینے، تے حضور دے دادا جی دے نان کے بھی مدینے۔ نبی کریم دی والدہ محترمہ حضرت آمینہ رضی اللہ تعالی عنہا مدینے چ پیدا ہوئیں۔ آپ دے بچپن دا واقعہ کے کتابہ چ مل دے کہ سیرت نگار فرماتے ہیں کہ حضرت آمینہ دے بچپن چک مدینے عورت آن دیئے جدہ نام سی سودہ بنت زہرا، رنگ کالا تے اکھیاں نیلیاں، عرب دی بہت بڑی نجومی عورت کاہنہ عورت سیرت حلبیہ والے لکھے آپ۔ اے مدینہ تے یا باچ کدے کدے آن دیئے تے لوگاں دے ہاتھ دیاں لکیراں وے کے تقدیراں دس دیئے۔ اس عورت دے متعلق کتابہ چ لکھیا کہ جدو پیدا ہوئی تے دے باپ نے انہوں بیکھیا نہیں، اپنے غلام نو آکھیا کہ بیٹی ہوئی تے کالے رنگ والی اکھیاں نیلیاں منحوس بچیے، انہوں دفن کر کے آ۔ وہ غلام کہتا جدو میں دفن کرن گیا تے میں قبر کھود کے تے جدو دفن کرن لگا تے ہاتھ سے غیبی تو آواز آئی نہ ماری۔ وہ غلام کہتا میں دائیں بائیں دیکھا میں نے کوئی انسان چرند پرند نظری نہ آیا، اپنا وہم سمجھ کے دوسری مرتبہ دفن کرن لگا، پھر آواز آئی نہ ماری، پھر ارد گرد دیکھا کوئی نظری نہ آیا، تیسری مرتبہ دفن کرن لگا تے آواز آئی نہ ماری، نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لوانگے۔ اس غلام نے خیال آیا بچی کو نصیبہ والی ہے، وہ غلام اس بچی نو گھر لے کے گیا، نو پال کے جوان کیتا، یہ بچی بڑی ہو کے جوان ہو کے عرب دی بہت بڑی عالمہ فاضلہ کاہنہ بہت بڑی نجومی عورت بنی کہ ہاتھ دیاں لکیراں وے کے تقدیراں دس دیئے۔ نوجوانوں ایک دن سیدہ آمینہ بچپن چ سہیلیاں نال مدینہ دی گلی چ کھیل رہیاں، اچانک مدینہ دی گلی چ شور مچیا، سودہ بنت زہرا آئی ہے۔ لوگ اپنے بچے لے کے کتاراں چ کھڑے ہو گئے، لوگاں دے بچیاں دیاں لکیراں وے کے تقدیراں دس دی رہی۔ سیدہ آمینہ بھی اسے قطار چ کھڑیاں ہو گئیاں، جڑ ویلے سیدہ آمینہ دی واری آئی، ہاتھ دیاں لکیراں وے کے کہنے لگی لوگوں یہ بچی کون ہے؟ لوگاں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمینہ ہے۔ کہنے لگی ہذہ النذیرہ او تلد النذیرہ، کہنے لگی میرا علم کہندا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے، یا اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی۔ سیدہ آمینہ نے بچپن چی وے کے مدینہ دیاں عورتہ کہہ دیا سن آمینہ کسے نبی دی ماں بنے گی۔ نوجوانوں ادھر سیدہ آمینہ جوان ہو گئی ہوں، ادھر مکہ نبی کریم دے ابو جی جوان ہو گئے۔ حضور دے دادا جی فرما دینے ایک رات میں کعبے دا طواف کر کے حتیم کعبہ چ لیٹ گیا، فرما دینے میری اکھ لگ گئی، ایک بڑا سونا جا بابا میرے خواب دے اندر آیا، کہنے لگا عبدالمطلب جب تو صبح جاگ جائیں اپنے پتر عبداللہ نو نال لے کے مدینے آ جاؤ، اوتھے وہب بن عبد مناف دی بیٹی آمینہ جوان ہے، اپنے پتر دے نال آمینہ دا نکاح کر کے آپ فرما دینے میں پوچھا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ۔ نبی کریم دے دادا جی دی آنکھ کھل گئی، اپنے پتر عبداللہ نو نال لے آؤ، مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے ٹورے ٹورے مدینہ طیبہ آ گئے، آگے پوچھ دینے وہب بن عبد مناف کون ہے؟ جڑے بلے نبی کریم دے نانا جی دے گھر آئے، دروازہ کھڑکایا، حضور دے نانا جی نے بڑی آؤ بھگت کی تھی، بڑی خدمت تواضع کی تھی، عرب دے سردار آئے نے، کعبے دے متولی آئے نے، جڑے ویلے مکی دے مدنی ادھی رات ویلے کٹھیاں بہ گئے، نبی کریم دے نانا جی کہنے لگے لج پالا کدھر آئے ہو؟ فرمایا میرا پتر عبداللہ جوان ہو گیا ہے، پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں، میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے، اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا ہوں۔ نبی کریم دے نانا جی کہنے لگے لج پالا آمینہ آج بھی تو اڈی ہے کل بھی تو اڈی ہے۔ نبی کریم دے دادا جی نے فرمایا بیٹیاں دے رشتے انج نہیں کری دیں، لوگ خاندان پوچھ دینے، لوگ کردار پوچھ دینے، نوجوان دا کاروبار پوچھ دینے، پوچھیا بھی کچھ نہیں رشتہ بھی پیا دینا ہے۔ نبی کریم دے نانا جی کہنے لگے لج پالا میں کیوں
نہ رشتہ دیواں جیڑا بابا خواب وچ تانوں ملیا ہے 8 دیہاڑے گزرے او مینوں بھی ملیا یار کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے تے کسے دا پنڈ دا چودھری کراوے نبی کریم دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیاں دا دادا لگدا ہے جڑا جد الانبیاء جڑا سید الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام رشتہ لے کے آئے نوجوانوں اسے ہی محفل چ بیٹھے ہیں جیڑا وقت دا رواج سی دے مطابق نکاح پڑھ دیتا گیا بھئی جیڑی برات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے براتی تے فرشتے ہی بن کے آئے بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا علی ہے او بولے سبحان اللہ جنہوں اپنی امی تے ابو نال پیارے او بولے سبحان اللہ یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے نبی کریم دے ماپیاں دا صدقہ دے ماپیاں دی بخشش ہو جائے جڑا اچھا بولے سبحان اللہ میری ملت دے نوجوانوں نکاح پڑھیا گیا 3 دن مکی مدینے رہی 3 دن دے بعد جدو قافلہ مدینے تو مکے وال ٹریا نا تے سیدہ آمینہ دلہن بن کے مکہ المکرمہ نال آ گئی مکہ آئیاں تے آپ فرما دیا میں اس بات تے بڑی راضیاں کہ جڑے ویڑے جو آئیاں وہ بھی سرداراں دا گھرے تے جس گھر وچ دلہن بن کے آئیاں وہ تے مکے دے انہاں امیراں دا گھرے کہ جنہ دی گلی چ لوگ اپنی گردن ادب دی وجہ تو جھکا کے گزر دینے نوجوانوں کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین نبی کریم دے دادا جان کعبے دے سجادہ نشین حضرت عبداللہ نو پہلی بار ویکھیا تے سیدہ آمینہ فرما دیا میں بڑی خوش ہو کے آکھیا یا اللہ ایڈا حسین نوجوان تو میرے نصیبہ چ رکھیا سی نبی کریم دے ابو جی انہیں حسین سن کہ آپ فرماندے سن میں اونج بھی سونا تے اونج بھی سونا پوچھنا اونج تے اونج کے میں سونے تے آپ نے فرمانا ایک میں ہاشمیاں اونج سونا دوسرا متھے چ محمد دا نور چمکدا اونج سونا حضرت عبداللہ فرماندے جدو میں آمینہ نو ویکھیا تے میں حیران کہ عفت طہارت تے پاکیزگی دی تاجدار آمینہ اللہ نے میرے نصیبہ چ رکھی سی دن بھی خوشیاں تے رات بھی خوشیاں آزاد کشمیر والیوں پر کاتب تقدیر نو کچھ ہو رہی منظور سی نکاح نو 3 مہینے گزرے ایک دن حضور دے دادا جان گھر آئے تھے آکے فرمان لگے عبداللہ بیٹا میرا دل کر دے کہ تسی میرے 10 پتران جو سب تو چھوٹے تے لاڈلے تو سونے بیٹے ہو پر پتر ہون شادی شدہ ہو دوسرے بیر کی درے گلہ نہ کرن تے پتر سر جھکا کے عرض کی تھی سر تسلیم خم جو مزاج یار میں آئے عرض کی تھی بابا حکم ہوئے فرما پتر ملک شام ملا میرا تجارت دا قافلہ جا رہے میرا ارادہ ہے کہ اس بار قافلہ تسی لے کے جاؤ حضرت عبداللہ اسے ویلے تیار ہو گئے سیدہ آمینہ نو خبر ہوئی تو رون لگ پئیاں حضرت عبداللہ کمرے چاہے تے سیدہ آمینہ نو فرما لگے آمینہ 1 مہینہ میں ملک شام جان دیا لگ دا 1 مہینہ ملک شام تو آؤں دیا لگ دا 1 مہینہ میں ملک شام گزاراں گا 3 مہینے بعد ملاقات ہو جائے گی سیدہ آمینہ نے حضرت عبداللہ نو رون دیا ہوئے دیا کیتا نوجوانو حضرت عبداللہ ملک شام مل جا رہے قافلہ لے کے رستے چو مدینہ چو ہو کے گزرنا سی مدینہ پہنچے تے خیال آئے کہ میرے سسرال بھی نے تے میرے نانکے بھی نے تے میں شادی تو بعد ایک دن بھی اتھے نہیں آیا تے ہوئے نہ تے میں چند دن سسرال نہ گزار جاواں آ مدینہ طیبہ رک گئے اجی میں 2.5 کرونا دی وبا آئی تے لوگ دڑا دھڑ فوت ہو گئے جنہ دنہ جو حضرت عبداللہ مدینے رکھے انہ دنہ جو مدینہ تے ارد گرد علاقے جو بخار دی وبا پھیلی سی حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ مدینے ٹھہر گئے تھے آپ نو بھی بخار ہو گیا اتنا شدید بخار ہویا کہ اس بخار دی حالت نکاح تو 3 مہینے بعد 25 سال دی جوانی چ حضرت عبداللہ مدینے فوت ہو گئے نان کے تو سسرال والے مدینہ ہی قبر بنا دیتے آج بھی جا کے دیکھو نبی پاک دے ابو جان دی قبر مدینہ طیبہ آئے نوجوانوں در سیدہ آمنہ مکہ انتظار پہ کر دیا ایک دن جدو مدینہ تو مکہ خبر فوتگی دی پہنچی نا تے سارے مکہ چ کوہرام مچ گئے کہ مکہ دا شہزادہ عرب دا شہزادہ دنیا تو ٹر گیا تے 25 سال دی این جوانی چ ٹر گیا ان سارے نو خیال ہے کہ سیدہ آمنہ نو خبر کون کرے نبی کریم دے دادا جی روندے گھر آئے آکے سیدہ آمنہ دے سر تے ہاتھ رکھ کے فرماندے نے آمنہ بیٹی صبر کری رو کے عرض کر دیا بابا کھادا صبر کرا آپ نے فرمایا بیٹی جدی اونڈی کا کرنی انہیں ہونا کوئی نہیں سادہ عبد
عبداللہ دنیا سے ٹر گیا ہے سیدہ آمینہ چیخ مار کے بے ہوش ہو گئی ہوش آیا تے دلیں بھی رو دیا راوات بھی رو دیا نہیں نالے رو کے کر دیا نہیں ٹر گئے نے دل دار دلا دے پتنوں چکے محرام اجڑی بستی نظری آبے کنڈ دیتی جدی آراؤں اے دنیا ڈاؤنڈی لے اسیاں مارے در دے اف نہیں کر دے اے ٹر جاؤں محبوب جنا دے انہا جوں دے سیدہ آمینہ تینے بھی رو دیا روت بھی رو دیا نہیں تے رو کے کہہ دیا نے عبداللہ کدھروں آ جاؤ میں تے اجے رج کے بیکھے آئی نہیں نوجوان سیدہ آمینہ تینے بھی رونا روت بھی رونا ایک رات نبی کریم دے دادا جی نے رو دیا ویکھ لے آؤ ادھی رات ویلے رو دیا کعبے دے اندر آ گئے کعبے دے پردے پھڑ کے کہنے لگے کعبے والے آؤ میرے 10 پتراں تے لاڈلا عبداللہ ٹر گیا ہے یا اللہ میں بڑے رائیوں گیا صبر کر جاواں گا یا اللہ آمینہ جوان ہے روندی ویکھی نہیں جاندی عرض کی تھی یا اللہ آمینہ نو ایک پتر دے دیں او دیاں بھی اگیاں ٹھڈیاں ہو جاؤں میرے دل نو بھی سکون آ جائیں کعبے چ آواز آئی رونا تو تے دعا دلاں دا سکون پیا منگنا اساں آمینہ نو پتر دینا ہے جیڑا دعا جہانا دا سکون ہوئے انہوں دو جہاں دا سکون دینا ہے ادھر حضور دے دادا جی دعا پہ کر دیتے ادھر رجب دے مہینے دی جمعے دی رات سیدہ آمینہ فرما دیا ادھی رات میں لرون دیا میری اکھ لگ گئی اچھے لمبے قد ایک حسین و جمیل بابا میرے خواب آیا تے آکے بڑے پیار تے شفقت نہ کہنے لگا آمینہ بیٹی نہ رویا کر دکھی ہے دی گل دکھی ہے جانے رو کے فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گئے بابا کہنے لگا بیٹی رویا نہ کر میں تینوں مبارک دینا ہے آپ کہنے لگی ہیں بابا جی دا ماہی ٹر گئے انہوں کہا دیا مبارکاں بابا کہنے لگا بیٹی رونا میں تینوں مبارک دینا ہے محمد امام بن والی سیدہ آمینہ فرما دیا بابا ٹر پہ آؤ میں دامن پکڑ کے کہنے لگی بے جان والے آؤ بے جاندی واری 10 جا تو کون ہے بابا کہنے لگا بیٹی پہچانے آؤ نہیں بے بابا میں نہیں پہچانے آؤ فرمایا بیٹی دیا نل بیخ لیں لوکی میں نو آدم آخرین فرما دیا بابا تے چلا گیا میں صبح اٹھ کے اپنے بیڑے جے پھرنی آؤں جیڑا پتھر میرے قدموں دے تھلے آندہ ہے وہ میں نو چبدائی نہیں فرما دیا میں قدم رکھنیا پتھر پگل کے منہ بن جاندہ ہے فرما دیا خورے جا پتھرانوں کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہنے لگایا میں نہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے آؤں سنایا لین دے پڑیاں پگل جانا پگل جانا ہے پھر بڑے پگل گئے امام جلال الدین سیوطی انیس الجلی سے توجہ ہے جی ہولا ہی بولے سبحان اللہ سچی گل دساں میں اپنی لذت جی پڑھی جا رہا اے ذکر ہی ایسا نبی پاک دے والدین دا تے خصوصاً حضور سید آمینہ پاک دا اے میں سیدان دی نانی دی گل کیا کرنا اچھا بولو ایک دن ابو جہل نے کعبے دے دروازے دے سامنے ایک کنواں کھودیا خدا ارادہ ایسی کہ ادھی رات ویلے محمد تہجد دی نماز پڑھن آمن گئے تے کنواں چ گر جامن گئے تے میں نا اوپر پتھر مار کے تے اج کام ہی مکا دے 8 دن حضور گزر دے رہے تے 8ویں دن وچ ابو جہل ڈگ پیا
ساری برادری کٹھی ہو کے تے ابو جہل نوں نکالن واسطے ہاتھ نیواں کردے نے جنہ ہاتھ نیواں کردے نے انہاں کھو نیواں ہو جاندے ایک چودھری بول کے کہنے لگا کہ جاؤ لمبا جا رسا لے کے اور لمبا جا رسا لے کے انہاں رسا لٹکایا جتنا لمبا رسا سی نا کنواں بھی اتنا ہی گہرا ہو گیا ایک چودھری بول کے کہنے لگا اور لمبا رسا لے آؤ ابو جہل کنویں چو بول کے کہنے لگا نہ لے آیا جائے کہ جنہیں میں کنویں دی پتالے چی نہ چلا جاواں تے برادری بول کے کہنے لگی چودھری صاحب کیویں کھڑ گئے ابو جہل ہے تے پتھر سی پارا جو پگھل گیا کہنے لگا جے میں نو کٹنا ہے تے جاؤ محمد نو بلا کے لے آؤ ساری برادری میرے نبی کو لائی علامہ سیوطی انیس الجلیس فرماندن کہ برادری نے آکے نبی کریم نے آکے عرض کی تھی میں تیری رحمت و صدقے جاواں میرے نبی نال ٹر پہ کنویں دے کنارے جا کے اس طرح کر کے ید اللہ والا ہاتھ نیواں کیتا تے ابو جہل نو چک کے میرے نبی نے کنویں چو باہر نکالیا علامہ سیوطی اتھے تڑپ کے کہندے نے کملی والے دے غلاماں جڑا نبی ابو جہل ورگے دشمن نو کھوچ نہیں رہن دیندا غلاماں نو دوزخ وچ کدوں رہن دین لگا ہے کدوں غلاماں نو دوزخ وچ رہن دین ہن پتھر پگھلن لگ پے آپ فرما دیا میں کسے پتھر کو گزر نہیں آتے ہو دے جو آواز ہوں دی السلام علیکی یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی سلام ہوئے ہن میرا دل کر دے آزاد کشمیر والے ہوتے کشمیر مارکیٹ والے میں اتھے شیر پڑھا ہو سکے تے نال مل کے ضرور پڑھے آجے پتھر بھی بول کے کہندے ہون گے آن والا ہے او پتھراں تو کلم جان دائے سکیاں کھجورا اگا جان دائے او پتھراں تو کلم جنہوں لگتا نا میں کمائی تے پالا ہوں ہاتھ نیواں رکھے جنہوں لگتا میرا لنگر مدینے ہوندہ او بندہ اس طرح کر کے دو میں ہاتھ کھڑے کرے دو میں اتھے رکھے میں بیکھا کننے نہیں بلا ہاتھ کھڑا کیتا جدہ کھائیے او دائی گائیے اتھے ہاتھ رکھو لہرا کے نا انہیں اپنی پر زور آباد نال انہیں مل کے سارے پڑھئے او پتھراں تو کلم بڑا جان دائے تے سکیاں کھجورا اگا جان دائے اوڈ بیڑے ترا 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 جان دائے تے سکیاں کھجورا اگا جان دائے او گنگے آنکھی گلاں کرا جان دائے او پتھراں تو کلم میرا دل کرتا تسی پڑھو تے میں سنو ایک باری سارے دویں ہاتھ بلند کرو سارے بھائی سارے بلند آواز نہ مل کے سارے پڑھو او پتھراں تو کلم ایک منٹ اجنہ نہیں پڑھیا نا میں انہاں نال شاہ جی میرا دل کردا میں ایک گل کراں میں پتہ کیوں پڑھا رہا میں نے ایک مائی وڈیری یاد آئی ہے وہ مصر دی منڈی لگی تے رش بڑا سے نوجوانہ دا تے مائی وڈیری وچ آ کے آکھے وے مڈیو ہٹو وے بچو وے رستہ بناؤ انہاں پوچھا کی ہویا کہنے لگی رش بڑا ہے آکھیا یوسف پہ آوے کدھر تے مائی تو کدھر کہنے لگی ماں بھی خریدن آئی ہیں
منڈا کہہ لگا مائی مت ماری گئی تھے شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دس دا پیائے پاری انہیں آکھا شاہ مصر دا کل خزانہ تل گیا تو یوسف اجے بھی نہیں برابر آ رہا کیونکہ نبی نال کون تلے تو انہیں آکھا اماں جے تو خریدن آئی گئی ہیں تو کادے تو خریدے گی مائی کہہ لگی میں اعلان سن کے آئیاں یوسف انہوں ملنا ہے جڑا ساری دولت لے کے آوے گا تو پتر میں ساری لے آئیاں انہیں آکھا اماں تیری ساری دولت ہے کہ نہیں کہ مائی کہہ لگی میں 12 شیر سوتر دیاں اٹیاں کٹ کے رکھیاں میں ساری لے آئیاں تو منڈا کہہ لگا اماں یوسف کو سوتر دیاں اٹیاں تے وک دے مائی کہہ لگی یوسف تے اٹیاں تے نہیں وکدا پر میں اس تو آئیاں جدو قیامت نو یوسف دے خرچاراں دی لسٹ بنے گی نا جتھے خزانے والیاں دا نام آوے گا وچ اٹیاں والیاں دا نام بھی آوے گا میں کہنا اور رل کے نبی پاک دا میلاد بیان کریے جدو قیامت والے دن او نبیاں دا بھی نام آوے گا اے بھائی شہزاد عامر ورگیاں دا نام آوے گا او وچ کدھر ساڈا اٹیاں والیاں دا بھی نام آوے گا ہن سارے ہاتھ کھڑے کرو بھائی ہن مل کے سارے پڑھیے او پتھراں تو کلم بڑا جاندہ ہے تسکیاں کھجوراں اگا جاندہ ہے اوڈ بیڑے ترا جاندہ ہے اوڈ بیڑے ترا جاندہ ہے تے گونگیاں تھی گلہ کرا جاندہ ہے گونگیاں تھی گلہ کرا جاندہ ہے نوجوان سیدہ آمینہ فرما دیا پتھر سلامیاں دین لگے پہ فرما دیا جانور میرے عدب دیتے رام کر دے رہے فرما دیا 12 ربیع الاول دی رات آ گئی فرما دیا سرات نبی کریم دے دادا جان اپنے پترانوں نہ لے کے کعبے دی دیوار بنا رہے فرما دیا رات جاری دن آ رہے انج لگا جو میں پتر دے ہوں دا ویلا ہو گیا فرما دیا میں رو کے عرض کر دیا یا اللہ دنیا دی عامی عورت بھی ہو میں بچے دی ولادت ویلے خدمت لی کوئی آ جاندہ ہے عرض کر دیا نہیں یا اللہ تیرے نبی دی ماں میری خدمت لی کوئی نہیں فرما دیا میں رون لگی اچانک میرے کمرے دی دیوار پھٹ گئی 4 اچھے لمبے قدیاں اور تا کمرے سے آ گئی فرما دیا میں پوچھنیا نہیں کون سارے تو وڈیری کہہ لگی میں نہ روئینا میں آدم دی بیوی حوا آئی ہوں دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا ہوں تیسری کہن لگی میں فیرون دی بیوی آسیہ ماں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم میں پوچھنیا نہیں کدھر آیا کہن لگی مقدرہ تے ناد کرنیا وہاں محمدیاں دائیاں بن کے آیا چارے عورتاں میرے ارد گرد بیٹھ گئیاں کہ خرج منی نور فرما دیا پھر میں نور نو جنم دیتا نبی کریم دی پھپھو حضرت صفیہ فرما دیا نے کمرے چ جڑا پہلا انسان آیا او میں سا آپ فرما دیا میں کمرے چ آکے ویکھیا دیوا پہ بالد ہے تے دیوے دی لو نظر ہی نہ آوا جدھر ویکھ دی سان چانن محمد دی نظر پہ آیا دا سی سیدہ آمینہ فرما دیا پھر میں بیکھے آؤ آپ فرما دیا نے دور دنیا تو اندھیرا ہو گیا کہ دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا کھڑا کر کے نبی کریم دا میلاد میرے نال پڑھو نہیں تے اندر جھاتی مار کے ویکھ لو جیڑا تیرے میرے اندر ایمان دا سویرا ہوئے ایک کملی والے دا نہیں تے ہور کدا ہے مل کے سارے پڑھو آ گیا سونا سویرا ہو گیا یہ سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا قد جاکم من اللہ نور آ گیا سونا
سویرا ہو گیا مسراج منیرا آ گیا سونا سویرا ہو گیا اللہ نور السماوات والارض مثل نورہ کمشکات فیہا مصباح آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا آؤ نوجوانوں میرے نبی ماں دی گودی چاہے کہ اماں حلیمہ لے گئی ایک کی گل اماں حلیمہ دی سن لو پھر میں تو جلدی جلدی رسالِ پاک واللہ چلا اماں حلیمہ جب حضور نو گھر لے کے گئی نا تے 7 بکریاں سن کنیاں 7 اعلیٰ حضرت والد مولانا نقی علی خان رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ دودھ ایک بھی نہیں سی دین دی پر جب نبی کریم آئے تھے اماں حلیمہ کل 700 بکریاں ہو گئیں پہلے ایک دودھ نہیں دین دی ہونا ایک ہی انہا کو دے چھڑ دیئے کہ برتن مک جان دیتے بکری جو دودھ ختم نہیں ہوتا ابن حشام نے لکھا کہ آن گوان دیاں عورتیں اپنے بچوں نے مار کے کہہ دیاں وے تسی بھی بکریاں اتھے چارے کرو جتھے حلیمیاں چڑھ دیاں نے تے محلے دے بچے رو رو کے ماما نو کہہ دینے اماں اسی بھی اتھے ہی بکریاں چارنے ہیں پر فرق ہے وے تیریاں بکریاں میں چارنا حلیمہ دیاں بکریاں محمد چار دا ہے اماں حلیمہ بڑی غریب سی پر ایڈی امیر ہو گئی نوجوانوں کے قبیلے دو لوگ آکے کہندے سن حلیمہ ساڑا دل کر دے تنو قبیلے دا سردار ہی بنا دے گئے اماں حلیمہ فرما دیا ایک دن میں پنگھوڑا نبی پاک دا دیوار دے نال لگا کے گھر دے کم پہ کراں تے اچانک میری نگاہ پئی تے ویکھیا تے دیوار پنگھوڑے دے اوپر پہ الٹ دیئے میں نے لگیا کہ دیوار گر جائے گی فرما دیا میرا کلیجہ کب گیا میں توڑ کے جا کے پنگھوڑا پکڑ کے اس طرح کر کے کھچیا تے دیوار سدھی ہو گئی تے دیوار دے بچو آواز آئی حلیمہ میں کو ڈگن لگی سا میں تے سایہ کرن لگی سا اماں حلیمہ فرما دیا کوئی جانور بیمار ہو جاندہ تے میرے ویڑے آندہ میں حضور دا ہاتھ پکڑ کے جانور تے پھیرنی ہاں اللہ نو شفا دے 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 اماں حلیمہ فرما دیا نے میرے اپنے بھی بچے سن ایک دن نا جدوں نبی پاک دی 3 مہینے دی عمر ہوئی نا کنی 3 مہینے بعد نے لکھیا 9 مہینے اور یاد رکھو نبی پاک دی عمر مبارک جدوں 3 مہینے سی تے حضور چیزاں نو پکڑ کے ٹر دے سن 6 مہینے عمر سی تے نبی پاک دوڑ دے سن 9 مہینے دی عمر چ نبی پاک تیر اندازی کر دے سن 3 مہینے عمر ایک ہاتھ دیوار نہ تے ایک زمین نہ لگا کے نبی پاک اٹھ رہے اماں حلیمہ فرما دیا میں نے خیال ہے میں کدرے ویکھاں تے ڈگ نہ جاون فرما دیا میں قریب آئی تے حضور ٹر پے بچہ گھر پہلے دن ٹرے نا تے ماما مٹھائی بڑھ دیاں مرونڈے بڑھ دیاں تے آن گوان تے ماما نو فون کر کے تے نانی نو دس دیا آج میرا پتر ٹرے آئے ویڑا حلیمہ دا ہوئے تے ٹردہ کملی والا ہوئے خورے شاہ جی اماں حلیمہ نو کیویں دے چاہ چڑے اس ویلے اماں حلیمہ نبی پاک نو اٹھا کے نے ایک عربی دی لوری پڑی حضرت پیر سید حیدر شاہ بادشاہ تاجدار کرتو شریف نے اماں حلیمہ دی اس لوری دا پنجابی چ ترجمہ کیتا سناواں جا سبحان اللہ اماں حلیمہ فرما دیا وے باقیاں چالاں والیا ذرا ہولی قدم اٹھایا کریں کہ کھیڈ لے میری گود اندر کہ تم پار نہ کھیڈن جایا کریں متھا چمکے فرما دیا نے بے تو چڑے جوانی خیر دی تینو نظر نہ لگے ردی کہ میں بھی منا کے ویخ لواں کہ تو کدے کدے رس جایا کریں کہ میں بھی منا کے ویخ لواں کہ تو کدے کدے رس جایا کریں آخری 10 منٹ میں توڑیا ساریاں آخری فرمائشہ پوریاں کر دے وہاں جدو نبی پاک نے دنیا تو پردہ کیتا نا تے صحابہ دے دل دی دنیا نہیں اجڑ گئی کتابہ چ لکھیا کہ جڑے صحابہ کھڑے سنو بیٹھ نہ سکے تے جڑے بیٹھے سنو اٹھ نہ سکے کئی صحابہ نبی کریم دے وصال دی خبر سن کے فوت ہو گئے
حضرت بلال حبشی دی حالت ہوگی کہ نبی کریم دے بعد مدینہ دی گلیاں چ پھر دین تے نکے نکے بچیاں نو سینے لا کے فرماندے نے بچے ہو کدھر میرا ماہی ویکھیا جے حضور دا نام سن کے بچے روندے نے تے بلال رو کے فرماندے نے جے کسے نو کملی والے نظری آئے تے مینوں بھی وکھایا جے حضرت صدیق اکبر دی حالت ہوگی کہ سارا دن مدینہ دے باہر کھڑے رہندے شام ویلے گھر آ کے روندے نے تے گھر والے پوچھدے نے دن کتھے گزاریا تے رو کے فرماندے نے مدینہ دے باہر جا کے رستے ویکھدا رہیا ہور کسے راہ چ میرا ماہی واپس آ جاوے حضور دے صحابی حضرت عبداللہ بن زید اس ویلے اپنے کھیتاں نو پانی دے رہے سن جدوں نبی پاک دا انتقال ہویا جوان پتر جا کے کہنے لگا ابو جی نبی پاک دنیا تو پردہ کر گئے جی صحابی نے مڑ کے پتر وال بھی نہیں ویکھیا آسمان وال ویکھ کے کہنے لگے جے تیرا ماہی ٹر گیا ہے تے انہاں اکھیاں دا مکرنا بھی کیے انہاں اکھیاں دا نور واپس لے لے تیرے محبوب دے بعد کسے اور نو نہ ویکھا کہ تیرے اکھیاں دا وضو ہی نہ ٹوٹ جاوے اکھاں نبی نہ ہو گئیاں نوجوانوں نبی پاک جڑے گدھے تے سواری کردے سن او دا نام سی یافور او 3 دن نبی پاک دی قبر کول بیٹھا رہیا سرکار نظرین آئے تے انہیں مدینے دے کنویں چ چھلانگ مار کے جان قربان کر دیتی حضور دی اونٹنی جدا نام غدابا سی جدے تے حضور سواری کر دے 3 دن نبی پاک دی قبر تے بیٹھی گئی سرکار نظرین آئے تے انہیں مدینہ دیاں دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی سچی دسو جے جانوراں تے غلاماں دا آ حال ہویا نبی دی بیٹی زہرا پاک دا کی حال ہویا ہوئے گا سیدہ کائنات نبی پاک تو بعد 6 مہینے زندہ رہیاں انہاں 6 مہینے دن بھی روندیاں تے رات بھی روندیاں نے 6 مہینے زندہ رہیاں انہاں 6 مہینے دے اندر سیدہ زہرا پاک نے نوجوانوں کدے کدے نبی پاک دی قبر نو کلاوا مار کے کہنا بابا جے میری عمر لمبی ہوگی تے میرے کول تواڈے باج نہیں جچیا جانا مولا علی فرما دے نے 3 رمضان تے دیہڑا میں پروں کرے آیا ویکھیا جی 6 مہینے دے بعد سیدہ زہرا اپنے بیڑے دی صفائی پئیاں آپ کردیاں نے بچیاں نو غسل آپ کرا رہیاں کھانا بنا کے بچیاں نو آپ کھلا رہیاں مولا علی فرمان لگے زہرا میں بڑا راضی ہوں اج تہاڈی طبیعت سنبھل گئی ہے مولا علی دا دامن پکڑیا کمرے چ لے گئی مولا علی دی گودی چ سر ایک دا سر کے طبیعت نہ سادے ہو گئی فرمان لگیا مولا علی میں ایک ضروری گل کرنی ہے ذرا بچیاں نو نانے دے روضے تے بھیجے آ جائیں مولا علی نے فرمایا پتروں جلدی جاؤ اپنے نانے دے روضے تے مولی دعا کر کے آؤ سیدہ نے عرض کی دی لجپالا اج ادھی رات ویلے میری اکھ لگ گئی میرے بابا میرے خواب دے اندر آئے میں اپنے بابا نو جفا مارے ہوں عرض کی دی بابا ٹیاں نہ لینج نہیں خریدا دنے بھی رونیاں رات بھی رونیاں یا تے زہرا کھلے آ جاؤ یا زہرا نو نال لے جاؤ نبی کریم نے سینے لا کے فرمایا بیٹی رونا جے دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا بیٹی تیاری کر لے میں سارے نبیاں نو لے کے تیری روح دا استقبال کرنے آیا ہاتھ جوڑ کے کہنے لگیاں مولا علی اج میری آخری رات ہے میں اپنے بابا کو لٹن چلی آؤں اس فنے اندر میرا ماہی ملے تے میں گل وچ پا لیاں پاواں ڈر دی ماری اکھ نہ کھولاں کتے پھر بھی چھڑنا جاواں ہاتھ جوڑ کے فرمان لگیاں آج میری آخری رات میں اپنے بابا کو لٹر چلیاں میریاں 4 وصیتاں پوریاں کر دیں آج پہلی وصیت ویلا آیا ہاتھ جوڑ کے کہنے لگیاں مولا علی زندگی کٹھیاں گزری ہے تو آڈے بچیاں دی ماں کہ خدمت کو تحی ہوئی ہو میں مینوں معافی دے آجے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے اپنی بیوی سمجھ کے معافی نہ دے آجے مینوں محمد دی سمجھ کے معافی دے آجے دوسری وصیت ویلا آیا فرمان لگیاں میرا جنازہ رات نو لے کے جایا آجے کوئی میرا جنازہ بے کے اکھے نا محمد دی دا جنازہ پہ آ جاندہ ہے تیسری وصیت ویلا آیا فرما دیاں جنہ دیاں ماما بچپن جٹھر جاندیاں او بچے دیوانا نہ لگ کے رون دینے علی میں ٹر چلیاں میرا حسن روے نا میرا حسین روے نا
میری زینب تے میری کلثوم روے نہ اے نکراں چ بیٹھ کے روئے میری قبر چ روح تڑپ جائے گی نوجوانوں چوتھی وصیت دا ویلا آیا کہن لگیاں مولا علی مینوں بھول نہ جایا جائے اپنی زہرا دی قبر تے اوندے جاندے رہیا جائے مولا علی بھی رو کے فرمایا زہرا مینوں بھی معافی دے دے تیریاں رج کے خدمتاں نہیں کر سکیا اپنے باپا نو علی دا سلام کہہ دیویں سیدہ بھی آ گئیاں مولا علی بھی روئی جا رہے ادھر امام حسن حسین روتے آگے کہن لگی اماں اجے جائین مولا علی فرماند نے پتر روتے کیوں آؤ عرض کیتی بابا تو سونیاں جیاں شکلاں نظری آئیاں کہن لگے جلدی جاؤ ماں بیخ لو ماں ٹر چلی جائے اساں پوچھے تسی کون ہو انہاں کھیا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل آؤ اسی سارے نبی تہاڈی ماں دی روح نو لین آئے ہو تواں پتراں نے ماں دے قدماں تے اونٹ رکھے تے سیدہ دی روح پرواد کر گئی میاں صاحب فرماتے نے ماما والے ماما دے کھلے سہ فریاد لے جاندے آئے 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 فرمایا ماما والے رو رو آپ چھپے کر جاؤں دے پاک دے وصال دا دکھ ایک ایسا دکھ ہے 15 صدیاں بیت گئیاں اج بھی امت و مصطفیٰ دی جدائی دا دکھ برداشت نہیں ہوتا